بہار کافران دے واسطے سخت نے کافران واسطے مضبوط نے کافران واسطے سخت نے اللہ اللہ کوئی لچک نہیں کافران دے واسطے کافران دے واسطے نرم کافران دے واسطے گرم گرم آپس اندر نرم نرم کافران واسطے گرم میں آپس اندر نرم نے کافران واسطے سخت نے آپس اندر نرم نے اللہ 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 وہ ہلکا یارا تو بریشم کی طرح نرم رسم حق و باطل ہو تو فولاد ہے مومن سبحان اللہ اشداء علی الکفار رحماء بینہم کافران واسطے سخت نے آپس اندر نرم نے کافران واسطے بولو کافران واسطے بڑے گرم نے بڑے سخت نے آپس اندر بڑے نرم نے پیار والے محبت والے نرمی والے سبحان اللہ آپس اندر پھلان دی بہار بن گئے میرے بنائے جملے محبت نال بنائے جملے پیار نال بنائے جملے اللہ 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 ایسے ممبر واسطے بنائے سن ایسے سٹیج واسطے بنائے سن ایسے محراب واسطے بنائے سن پوری دنیا تے گونجے آپس اندر پھلان دی بہار بن گئے آپس اندر پھلان دی بہار بن گئے کافران لی ننگی تلوار بن گئے آپس اندر پھلان دی بہار بن گئے کافران لی ننگی تلوار بن گئے کتے لئے آئے 26ویں سپارے چ اعلان ہو گئے 26ویں سپارے چ اعلان ہو گئے اللہ دی سو وقت دے امام ہو گئے جیڑے جیڑے سونے دے غلام ہو گئے جنتان دے اونا لے اعلان ہو گئے اللہ اللہ نبی پاک دی صحابہ دا شان سننے والو میرے محبوب دے صحابہ دی سیرتہ سننے والو جلسیاں دے اندر نبی دے صحابہ دا شان درس قرآن اندر نبی دے صحابہ دا شان خطبات جمعہ اندر نبی پاک دے صحابہ دا شان تے سیرت سننے والو اے سیرت سنن دی چیز نہیں اپنان دی چیز ہے آپ دی سیرت بھی سن دے ہو آپ دے صحابہ دی سیرت بھی سن دے ہو اپنان دیا کوشاں بھی کرے آگرو سیرت اپنان دیا کوشاں بھی بولو علماء بچارے زندگیاں کھپا گئے نبی دا اخلاق بیان کر دے صحابہ دی محبت بیان کر دے مگر قوم دا رویہ نہ بدلیا قوم دا کردار نہ بدلیا قوم دی سیرت نہ بدلی قوم دے طور طریقے نہ بدلے قوم دے رویے نہ بدلے کلیجہ پھٹ دے جدو اخباران تے پڑھنے پتوں کی اندر ایک پرانے رات نو ستیاں پرا دے سینے تے پستور رکھ کے فیر مار دیتا ہے پرانے پرانو بولو کیڑا پرا جیڑے بچپن اندر امی ایکو منجی تے سلایا کر دی کو بستر تے سلایا کر دی رات میں جفیاں پاک کے کٹھے سون والے دو پرا اللہ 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 ایک ماں دے آدھیاں پکیاں کھان والے دو پرا سنو مسلمانوں سنو ذرا سون سون کے کنوں کڈی سنی جانے ہیں دوسرے کنوں کڈی جانے ہیں صحابہ دا پیار کیے اللہ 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 مگر ساڑی سیرت و کردار تے فرق نہ آیا او دھکے پرا جنہ دے درمیان چکو دے ہوا نہیں سی گزر دی ایک پرانوں کو محل دار چند مار جائے دوسرے دا خون خول اڑدا سی انہوں چین نہیں سی آندہ جب تک پرا دا بدلہ نہیں سی لے لیندہ آج مسلمانہ خون سفید ہو گیا ہے آج پرا دا دشمن بن گیا ہے پرا دا ویری بن گیا ایک پرا رج کے کھاندہ ہے دوسرے کو برداشت نہیں ہوندہ یہ ظالم رج کے کیوں کھا رہے آئے اللہ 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 کتے زمین دا رولا ہے کتے دکان دا رولا کتے مکان دا جھگڑا ہے کتے کاروبار دا جھگڑا ہے مسلمانہ روپیے پیسے پیچھے آج پرا دا ویری بن گیا پرا دا دشمن بن گیا ہے پرا دا خون دا پیاسا بن گیا ہے اللہ میری توبہ اللہ میری توبہ اور سن دے کیاں پڑھ دے کیاں پاک دے صحابہ دے بارے پڑھ دے کیاں رحماء بینہم حالانکہ نبی پاک دا فرمانے علی شان آپ نے فرمایا الرحمون
توجہ میرے ول صحابہ دی شانہ سن دیو سیرت سن دیو کردار سن دیو کدے اس سانچے اندر اپنے کردار نو ٹالن دی کوشش بھی کریا کرو اللہ اکبر کبیرہ میں اپنا جائزہ لوا تسی اپنا جائزہ لو کہ ساڑھے تے صحابہ دی سیرتہ سن کے کی اثر پیائے نبی پاک دی سیرت سن کے اخلاق سن کے ساڑھے تے کی تبدیلی آئیے مسلمانوں ذرا توجہ نہ سننا آپ نے فرمایا رحمت کائنات نے فرمایا الراحمون یرحمہم الرحمن جڑے لوگ آپس اندر رحم کر دینے اونا تے عرش والا رحمان رحم کر دے جڑے آپس اندر رحم دل ہوندے نے جڑے آپس اندر پیار والے ہوندے نے اللہ اللہ پیار بھرا بھرنا نال رحم کردے نے بھیڑاں بھراواں تے رحم کردیاں نے والدین اولاد تے رحم کردے نے ماپیاں دے رحم اندر تے شاکی نہیں کیتا جا سکدا اولاد بھی ماپیاں تے رحم کرے نا جدوں ماں باپ تے بڑھاپا آ جائے والدین تے کمزوریاں آ جان ماں باپ نو تکے نہ دے اللہ اللہ ماں باپ نو رولے نہیں ماں باپ نو روائے نہیں ماں باپ نو رون تے مجبور نہ کرے اللہ اکبر کبیرہ الراحمون یرحمہم الرحمن اللہ پاک دا قرآن کہندہ ہے جڑے آپس اندر رحم کرنے والے نے اور ناتے عرش والا رحمان رحم کردہ ہے اور امت نبی پاک نے پیغام کی دیتا ہے ارحمو من فی الارض یرحمکم من فی السماء او کملی والے دے غلاموں آقا دے فرمان دے غور کرنا آپ نے فرمایا زمین والے آتے تسی رحم کریا کرو آسمان والا تو آڈے تے رحم کرے گا آج پرا ترہم کرنے واسطے تیار نہیں ہے پرا پہنا ترہم کرنے واسطے تیار نہیں ہے اللہ اللہ ماما پانجیاں ترہم کرنے واسطے تیار نہیں چاچا تایا اپنے پتیجیاں ترہم کرنے واسطے تیار نہیں ہے کوئی پتیجہ غریب چاچے ترہم کرنے واسطے تیار نہیں ہے کوئی مالدار پانجا اپنے مامے غریب ترہم کرنے واسطے تیار نہیں محبتاں اٹھ گئیاں الفتاں اٹھ گئیاں رحم اٹھ گیا پیار اٹھ گیا ترس اٹھ گئے اللہ اللہ تقریراں رہ گئیاں واساں رہ گئیاں نو مسلمانہ صحابہ دا شان بھی سنیا کر نبی دی سیرت بھی سنیا کر اپنا کردار بھی بنا دیا کوشاں کریا کر اللہ پاک دا قرآن صحابہ دے بارے کی کہہ رہا ہے اشداء علی الکفار